احترام دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، اج دا دن اہل اسلام واسطے، اہل ایمان واسطے، اہل قرآن واسطے بڑی خوشی دا دن ہے۔ اللہ کریم ہر مسلمان نو عید جیسا خوشیاں نصیب فرماوے۔ امام الانبیاء محبوب کبریاء محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ہر قوم واسطے کوئی نہ کوئی خوشی دا دن مقرر ہوندے۔ سونے نبی فرمائے، میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت واسطے عید دا دن اے خوشی دا دن جڑا ہر سال لوٹ آندے۔ عید دا دن خوشی دا دن، مسلمان نماز عید ادا کر کے اور اپنے رزق حلال دے وچوں صدقہ فطرانہ دے کے یتیم، مسکین، غریب مسلمان دی امداد کر کے، خدمت کر کے، تعاون کر کے اے بھی خوشی دا اظہار کریں دے۔ یعنی صدقہ فطرانہ دیونا اے بھی خوشی دا اظہار ہے، خوشی دا اظہار ہے۔ پھر اللہ کریم نے بہت بڑا اجر رکھے، بہت بڑا ثواب ہے، بہت بڑا اجر۔ سونے نبی فرمائے، عید دے اندر، عید دی خوشی دے اندر جنہ اللہ دے بندیاں نو، اللہ دے نیک مومن بندے بندیاں نو، سونے نبی دے امت دے لوگاں نو اللہ نے جنہاں نو مال دی فراوانی عطا کیتی ہے، رزق حلال عطا کیتے، وہ اپنے رزق حلال دے وچوں فرمایا کہ حصہ نکال کے کہ غریباں دی امداد کرن تاکہ غریب دی عید بھی ہو پوے، او بھی فراوانی نال دے خوشی نال اپنے بچیاں نو عید کراوے۔ اصل عید ہے بھی غریب دی۔ میرے سونے نبی رحمت للعالمین نبی، شفیع المذنبین نبی، راحت للعاشقین نبی، مراد المشتاقین نبی، میرا سونا نبی عید والے دن ویسے دا میرے سونے نبی دی سخاوت پورے سال دے اندر ہر لمحے ہر گھڑی دین دا اجالا ہوئے، رات دی تاریکی ہوئے، میرے سونے نبی دی سخاوت چل دی ہے۔ اور سونے نبی فرمائے، السخی حبیب اللہ، سخی دا اللہ دا دوست ہے، سخی آدمی اللہ دا دوست ہے، اللہ دا محبوب ہے، اللہ دا پیارا ہے۔ میرے سونے نبی دی سخاوت پورا سال چل دی ہے۔ مدینے دے یتیم، مدینے دے غرباء، مساکین فائدہ اٹھینے ہن تو اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمے دی ہن، فرمایا کہ سونے نبی سے کول مال آونیہا درہم یا دینار، فرمایا کہ شام دے سورج غروب ہون تو پہلے میرا سونا نبی اون مال کو غریباں دے اندر تقسیم فرما چھوڑے نے۔ ویسے تو پورا سال سخاوت چل دی ہے، لیکن اما صدیقہ فرمائیں دیئے رمضان المبارک دے اندر میرے سونے نبی دے ایمیں رحمت والے ہاتھ مبارک، ید اللہ والے ہاتھ مبارک، یعنی خرچ واسطے، سخاوت واسطے ایمیں کھلے ہوئے نے ہاں، یعنی اللہ دے محبوب دوہائیں ہاتھ نال سخاوت فرمینے ہاں، غریبان دی خدمت، غریبان دی امداد، سبحان اللہ۔ میرے مسلمان بھائیو، رمضان المبارک تو بعد جڑا عید دا دن آندے، رمضان المبارک دا اختتام ہوندے، فرمایا کہ وہ عید دی رات ہوندی ہے، عید دا چاند نظر آویں دے، اللہ کریم جو
رمضان المبارک دی یکم تاریخ تو لے کے روزانہ ہزاراں دے حساب نال اللہ اپنے نیک بندیاں دی بخشش دا اعلان فرمیندن۔ روزانہ کئی ہزار سونے نبی دی امت دے لوگاں دی بخشش ہو ویندی ہے۔ پہلا روزہ، دوجھا، تریجھا، چوتھا، پنجواں، چھواں، ستواں، پہلا عشرہ، دوسرا عشرہ، تیسرا عشرہ۔ فرمایا کہ جڑے رمضان دی تکمیل ہو ویندی ہے، عید دا چاند نظر آندے، اللہ کریم اسے رات فرمایا کہ پورے مہینے دے او جنہ لوگوں دی اللہ کریم بخشش فرما دین، رحمت فرما دین، فرمایا کہ اتنا یعنی کہ دگنا ڈبل اللہ کریم رمضان دی تکمیل دے عید والی رات اللہ کریم اپنے بندیاں دی سونے محمد رسول اللہ دے امت دے نیک نمازی روزے دار لوگوں دی اللہ کریم بخشش فرما دین۔ آپ ضرب لاؤ، آپ حساب لاؤ، کتھے خاتا جا پوندا کروڑاں دے حساب نال، لکھاں کروڑاں دے حساب نال اللہ کریم اپنے بندیاں دی بخشش فرما دین۔ اللہ دی رحمت جوش دے اندر ہوندی ہے، اللہ دی رحمت جوش دے اندر ہوندی ہے۔ فرمایا کہ عید والے دن یہ مسلمان اپنے گھر دے اندر خوشی دا اظہار کریں دے، اے بھی انہوں اجر مل دے، ثواب مل دے۔ یہ سخاوت دا مظاہرہ کریں دے، گھر دے اندر اچھی چیز، اچھا کھانا پکا کے اپنے بچیاں کو تقسیم کریں دے۔ فرمایا کہ غریباں دے یتیماں دی دیکھ بھال کریں دے۔ فرمایا کہ اس دے بدلے بھی اللہ کریم اجر عطا فرمائیں دیں، کیونکہ دین اور اجر اور ثواب اور عبادت اس چیز دا نام ہے جو میرے سونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع ہو، سونے نبی دی اتباع ہوئے۔ تو میرے مسلمان بھائیوں، او لوگ خوش نصیب ہیں تے سعادت مند ہیں، مبارکباد دے مستحق ہیں جنہ یکم رمضان المبارک تو لے کے پورا رمضان المبارک دا احترام کیتا ہے۔ حق دا مسلمان ادا نہیں کر سکتا، حق ادا تو نہیں کر سکتا، لیکن اپنی کوشش دے باوجود، اپنی کوشش دے باوجود حت الامکان کوشش کیتی سی، روزہ نہیں چھوڑیا، روزے رکھتا رہ گئے۔ فرمایا کہ تراویح دی پابندی اور فرمایا کہ قرآن پاک دی تلاوت اور صدقے خیرات کرتا رہ گئے، سحر و افطار کرتا رہ گئے۔ فرمایا کہ پورے رمضان المبارک دے اندر اللہ دی رحمت دا مستحق ٹھہرے، پہلے عشرے دے اندر اللہ دی رحمت دا حصہ ملے، دوجے عشرے دے اندر اللہ دی طرف مغفرت دا اعلان ہوئے، تیسرے عشرے دے اندر فرمایا کہ اعلان ہو گئے وآخرہ عتق من النار، فلاں آدمی فلاں ابن فلاں جہنم دی آگ تو آزاد ہو گیا، جنت دے اندر ٹکٹ مل گیا، جنت دا مستحق بن گیا، جنت دا مہمان بن گیا، اللہ دا مہمان بن گیا۔ میرے مسلمان بھائیوں، کیسا منظر ہو سی، کیسی کیفیت ہو سی۔ فرمایا کہ روزے دار ڈہ قیامت دے اللہ دا مہمان ہو سی، اللہ دی ذات خود میزبان ہو سی، اللہ خود میزبان ہو سی، جنہ کلمے پڑھنے والے لوگوں نے رمضان المبارک دا احترام کیتا۔ لیکن ایسے لوگ بھی موجود ہیں، کلمہ پڑھنے والے مسلمان، رمضان المبارک دا چاند نظر آیا ہے لیکن روزے دی توفیق نہیں ہوئی، نماز دی توفیق نہیں ملی، قرآن پاک سنن دی پڑھن دی توفیق نہیں ملی، قرآن دی زیارت دی توفیق نہیں ملی۔ فرمایا کہ ٹھیک ہے بظاہر خوشی ہوندی ہے، لیکن اگر قرآن و حدیث کا مطالعہ کروں، فرمایا کہ جیویں کہ دن قیامت دے، فرمایا کہ ایسا آدمی اندہ چہرہ کالا سیاہ ہو سی، مرجھایا ہویا ہو سی۔ فرمایا کہ دلی طور دے اگر غور کیتا جاوے جائیں رمضان المبارک دی بے اکرامی کیتی ہے، فرمایا کہ او دا دل بھی انجے مرجھایا ہویا، او دا چہرہ بھی انجے مرجھایا ہو جس نے رمضان دی بے اکرامی کیتی۔ لیکن یاد رکھو رمضان المبارک دا برکت والا مہینہ ایسا گزری ہے، فرمایا کہ پورے سال دے 11 مہینے اللہ دی رحمت دی طرف بندہ متوجہ ہوندا ہے، رمضان المبارک ایسا برکت والا مہینہ ہے، فرمایا کہ اللہ دی رحمت بندیاں دی طرف متوجہ ہوئے دی، بندیاں دی طرف متوجہ ہوئے دیئے۔ اے بھی یاد رکھو جے پوری زندگی گناہ کیتن
دل کالا ہو گیا، دل دے سیاہ دھبا لگ گیا، پورے 11 مہینے گناہ کیتے، لیکن اللہ دی رحمت ہن بھی آواز کھڑی نہیں دیے، میرا بندہ میرے دروازے تے آ جا، آونا تیرا کم ہے، معافی منگنا تیرا کم ہے، دل دے نال توبہ کرنا تیرا کم ہے، تیرے گناہیں دے معافی دا کلم پھیر دینا میں اللہ دا کم ہے۔ آج بھی مسلمان کلمہ پڑھن والا آج بھی اگر توبہ کر لوے، اللہ میں تو جو بے اکرامی ہوئیے تیرے مہمان دی میں عزت نہیں کر سکیا، اللہ میں تیرے دروازے تے توبہ کرنا۔ اور اے بھی یاد رکھو توبہ قبول ہوئے سی، لیکن جڑی فرض شے ہے انہوں قضا کرنا پوسی، نماز فرض ہے انہوں قضا کرنا پوسی، روزہ فرض ہے انہوں قضا کرنا پوسی، جو اللہ نے فرائض سرے تے لاگو کیتے ہیں فرمایا کہ انہوں دی قضا کرنی پوسی، لیکن نوافل سنت وغیرہ اللہ کریم اپنی رحمت دے نال معاف کر دے سن، او دی رحمت آواز نہیں دیے، او دی رحمت آواز نہیں دیے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ قرآن سن کے جدا ایمان تازہ پیوں دے ذرا اچھی سبحان اللہ سناؤ، جلدی جلدی بولیے انشاءاللہ گال جلدی مکمل آخو نا ذرا سبحان اللہ۔ اللہ کریم اعلان فرمائے، اللہ فرمائے میرا سونا محبوب اپنی رحمت والی زبان مبارک دنال اعلان کر کل یا عباد، او میرے بندے، یا عبادی الذین اسرفوا علی انفسہم، فرمایا کہ گناہ کیتے نے، زیادہ کیتے نے، او میری نعمتہ کھا کے، میرے نعمتہ استعمال کر کے، فرمایا کہ میں کھاون دیاں پیون دیاں نعمتاں، پہنن دیاں نعمتاں، لباس میری نعمت ہے، فرمایا کہ صحت میری نعمت ہے۔ میرے مسلمان بھائیوں اللہ کریم نے کتنے نعمتوں دی بارش کی دیئے، فرمایا کہ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، فرمایا کہ اللہ دے نعمتوں کو شمار کرنا چاہو اللہ دے نعمتوں کو شمار نہیں کر سکتے۔ زبان اسے دی نعمت ہے، اکھ دے دی پئیے او دی نعمت ہے، او دماغ او دی نعمت ہے، کن سن دے پین او دی نعمت ہے۔ اللہ کریم نے دے جسم دے 360 جوڑ بنائیں، اللہ کریم نے انسان ویکھن دی طاقت عطا کی دیئے، بولن دی طاقت عطا کی دیئے، چلن دے پھرن دی طاقت عطا کی دیئے، اللہ نے انسان دے نعمتوں دی بارش کر دیتی ہے۔ میرے مسلمان بھائیو اللہ دیا نعمتہ کھا کے پھر بھی اللہ دی نہ شکری کردہ رہ گئے، اللہ دی عبادت نہیں کی تھی، سونے محمد رسول اللہ دی اتباع نہیں کی تھی۔ اللہ دا قرآن دے قل یا عباد، قل یا عباد، اے میرے بندے، یا عبادی الذین اسرفوا علی انفسہم، فرمایا کہ اپنے آپ دے ظلم کیتے ہی، زیادتی کیتے ہی، جرم کیتے نہیں، بغاوت والی زندگی گزاری، فرمایا کہ آ جا میرے دروازے تے آ جا، آ جا میرے دروازے تے آ جا، لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو مایوس نہ ہو، میرے دروازے تے آنا تیرا کم ہے، بخشش دا اعلان فرما دیونا میں اللہ دا کم ہے، انہو هو الغفور الرحیم، انہو هو الغفور الرحیم۔ اللہ فرمائے کہ تو گناہ دی کٹھی لے گیا، اور ساری زندگی اتنا گناہ کی تنی، تیرے گناہ ریت دے ذرات نالوں گناہ زیادہ، درختیں دے پتے نالوں گناہ زیادہ، او زمین و آسمان دا خلا گناہ نال بھر گئے، تیرا دل کالا دے سیاہ ہو گئے۔ او غفور الرحیم کریم، جڑا ماں جڑا بیٹا ماں دا نا فرمان ہو ونجے، او ماں جاون والی اتنا جلدی انہوں سینے نال نہیں لیں دی، جتنا اللہ دی رحمت گناہگار بندے نو اپنے اغوش رحمت دے اندر لے لیں دیئے۔ فرمایا کہ تو گناہ دی کٹھی لے گیا، انہو هو الغفور الرحیم۔
لیکن منگنا اللہ دی ذات کو لوے، اللہ دے دروازے دے پکارنا ہے، مشکل آ ونجے، تکلیف آ ونجے، مصیبت دے وقت دے اندر اللہ دے دروازے تے آمنا ہے۔ انبیاء علیہ السلام بھی اللہ دے دروازے تے جب مشکل آ گئی ہے اللہ دے دروازے تے آئے کھلوتے ہیں۔ جناب حضرت آدم علیہ السلام اللہ دے دروازے تے روندے کھڑے، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ دا نبی روندہ بھی کھڑے، آجی دے انکساری بھی کرندہ کھڑے، اللہ تو رحمت فرما، اللہ مہربانی فرما، اللہ کرم فرما۔ جناب حضرت نوح علیہ السلام بھی اللہ دے دروازے دے روندہ کھڑے، جناب یونس علیہ السلام مچھلی دے پیڑ دے اندر، مچھلی دے شکم دے اندر نبی روندہ بھی ہے، اللہ دے دروازے دے دعا منگدہ ہے۔ اللہ دا قرآن دے وَذَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ تو پاک ہے، اللہ تیرے سوا کوئی مشکل کشا دے حاجت روا نہیں، انی کنت من الظالمین، اللہ میں ظلم کر بیٹھا، اللہ مہربانی فرما، کرم فرما۔ اللہ دا نبی ایوب علیہ السلام اتنے سال بیماری دی اندر اللہ کو پکریں دے رہ گئے، وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ اللہ کریم پکار نو سن دے، اللہ دے دروازے تے آدھا سہی، اللہ کریم مشکل نو حل کرے دے۔ اللہ فرمائے فَاسْتَجَبْنَا لَهُ، اللہ فرمائے فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ، اللہ فرمائے اساں نجات عطا کی دیئے، اللہ فرمائے کہ اساں دعاں قبول کی دیئے نہیں۔ جناب حضرت زکریا علیہ السلام 120 سال عمر ہے، اولاد کوئی نہیں، لیکن اللہ دے دروازے تے مایوس نہیں ہویا۔ اللہ دے دروازے تے نبی زکریا علیہ السلام روندہ بھی بیٹھے، دعاواں بھی کرے دا بیٹھے، داڑھی مبارک سفید ہو گئی ہے، سر دیوال سفید ہو گئے۔ اللہ فرمایا او میرا سونا محبوبہ، میرا سونا محبوب رحمت للعالمین نبی، اپنی زبان مبارک نال ذرا ذکر کر، میرے بندے زکریا علیہ السلام دا ذرا ذکر کر، کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیہ۔ نہیں یعنی چپکے چپکے دے نال پکریندہ بیٹھے، ایستا ایستا پکریندہ بیٹھے، لیکن او ذات سن دیئے اذ نادا ربہ نداء خفیہ۔ نبی روندہ بھی ہے، اللہ دے دروازے تے نبی روندہ بھی ہے، منگدہ بھی بیٹھے، اللہ مہربانی فرما، قال ربی انی وہن العظم منی، اللہ میری ہڈیاں سفید، میری ہڈیاں کمزور ہو گیا، واشتعل الراس شیبا، فرمایا کہ میرے سر دیوال سفید ہو گئے، وَلَمْ أَكُنْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا، اللہ میں تیری رحمت نہ امید نہیں ہویا، لیکن اللہ میں تیرے دروازے تے رو رہی ہاں۔ اللہ فرمائے کہ جبرائیل جا میرے زکریا علیہ السلام نے خوشخبری دے دے، نبی دی عمر 120 سال ہے، فرمایا کہ یا زکریا اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ یحییٰ، فدو سبحان اللہ۔ اللہ فرمائے کہ جبرائیل میرے بندے کو، میرے پیغمبر، میرے نائب، میرے رسول نبی زکریا علیہ السلام نے دسا کیا، میں پتر بھی نیندہ پیاں، میں نام بھی آپ رکھیں دا پیاں، کو سبحان اللہ۔ نبیان دے نام کون رکھ دا ہے؟ نبیان دے نام اللہ آپ رکھ دینے، کیونکہ انبیاء دے انتخاب جو اللہ آپ کیتے، محمد دے صحابہ دے انتخاب بھی اللہ آپ کیتے، اللہ نے نام چن چن کے رکھیا ہے، کسے دا نام ابراہیم رکھیا ہے، کسے دا اسحاق رکھیا ہے، کوئی یعقوب رکھیا ہے، کسے دا نام یوسف رکھیا ہے، کسے دا نام زکریا رکھیا ہے، کسے دا نام سلیمان رکھیا ہے، کسے دا نام داؤد رکھیا ہے، اللہ کریم نے کسے دا نام اپنا پیارا محمد رکھیا ہے۔ اس واسطے میرا سونا نبی حالی دنیا تے آئے کنان، اما آمنہ فرمین دیئے، میں نے خواب دے ذریعے دساری تھا کہ آمنہ جڑا بچہ تیرے شکم مبارک دے اندر ہے، ہی دا نام محمد رکھنا، کہہ دو سبحان اللہ۔ دا نام کیا رکھنا؟
ایدہ نام محمد رکھنا، نام تا سارے سونے، انبیاء دے نام ہی سونے، میرے سونے محمد دے صحابہ اہل بیت دے نام ہی سونے، نام دا سارے سونے، لیکن لفظ محمد دا مقابلہ نہیں ہو سکتا۔ شہر دے سب نام پیارے لگ دینے، اچھی کہہ دو ذرا سبحان اللہ۔ سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ یہ دا ایمان دادا ہے تھے اچھ اچھ کہہ دو سبحان اللہ۔ سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، اے وکھرا نام محمد دا، اے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے تے، اے اللہ دے بعد زمانے تے، اے چرچا عام محمد دا، اے چرچا عام محمد دا، سب نام پیارے لگ دینے، اے وکھرا نام محمد دا۔ محمد بھی پیارا نام ہے، احمد بھی پیارا نام ہے، شہر دے حب احمد ازل ہی سے سینے میں آئے۔ تھوڑی توجہ فرماؤ انشاءاللہ گل مک گئی ہے، جیسے میں ہوں تو اشعار سنا رہی ہوں، پھر تمہاری پسند مطابق ایک نظم سناواں کہ گل مک گئی ہے بس۔